الحمد لله الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على سيد المرسلين على سيد المرسلين وسيد العالمين خاتم النبيين رحمة للعالمين وعلى آله وأصحابه أجمعين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم أن اشكر لي ولوالديك صدق الله مولانا العظيم الصلاة والسلام عليك يا رسول الله وعلى آلك وأصحابك يا حبيب اللہ گفت عام مقصود حرف کن فکاں گفت عام مقصود حرف کن فکاں زیر پائے امہات آید جنا مدت ہوئی میری ماں نہیں سوئی تابش مدت ہوئی میری ماں نہیں سوئی تابش ایک رات میں نے کہا تھا مجھے ڈر لگتا ہے عزیز مکرم حضرت علامہ تنویر قادری صاحب خطیب مسجد حاضہ جناب محترم قبلہ پیر صاحب عزیز مکرم حضرت علامہ قاری غلام مصطفیٰ صاحب عزیزم میزبان محترم محمد اسلم صاحب نقیب محترم علماء کرام برادران اسلام آج کی یہ مبارک عزت
اور سعادت والی بزم بنیادی طور پر ہمارے عزیز نے اپنے بزرگوں کے ایصال ثواب کے لیے سجائی ہے۔ حضرات گرامی، دین اسلام کا حسن یہ ہے، خوبصورتی دین اسلام کی یہ ہے کہ جتنے پہلے دین گزرے ہیں ان میں دستور اور اصول یہ تھا، جو بندہ نیکی خود کمائے گا وہی ساتھ لے کے جائے گا، کسی کا عمل کسی دوسرے کے کام نہیں آئے گا، جو خود کمائے گا وہی عمل اس کے کام آئے گا۔ حضرت آدم سے لے کر حضرت عیسیٰ تک یہی دستور چلا، لیکن جب کملی والا آیا، آپ نے اپنی بلند بانگ پیشانی کو رب کے حضور امت کے لیے جھکایا، رب نے قانون ہی بدلایا۔ اب صدقہ کملی والے کا قانون یہ آیا جو حضور نے ہمیں بتایا کہ میرا امتی دنیا سے جائے گا تو گناہوں سے لت پت جائے گا، مگر جب قیامت کے دن حشر کو قبر سے آئے گا تو سفید کپڑے کی طرح ستھرا ہو کے آئے گا۔ پوچھا گیا آقا یہ کیسے ممکن ہے؟ جائے بندہ اندھیرے میں، اٹھے بندہ سویرے میں، جائے بندہ ظلمت میں، آئے بندہ نور میں، یہی کمال ہے نظر حضور میں۔ بنیادی بات یاد رکھیں، پچھلی امتوں میں دستور یہی تھا، مگر میرے کریم کے آنے سے نظام بدلا، دستور بدلا، قانون بدلا، بلکہ کائنات بدلی، کیونکہ نبیوں کی ذات بدلی۔ 1,24,000 ہے، ہر نبی امت کا سردار ہے، اور ہمیں ہر نبی سے پیار ہے، ایک کا بھی انکار نہیں، سب کا اقرار ہے، مگر جو مدینے والی سرکار ہے، یہ کرم کوئی کم ہے۔ پچھلی امتوں کے لیے دستور یہ تھا کہ نماز، عبادت صرف عبادت خانے میں ہوتی تھی، عبادت صرف عبادت خانے میں ہوتی تھی۔ اگر عبادت خانہ 15 میل دور، عبادت کے لیے 15 میل بندہ جانے پہ مجبور، مگر جب آ گئے حضور بدل گیا دستور۔ نہیں سمجھے میرے حضور؟ یہ کوئی اوکھا مسئلہ میں نہیں بیان کر رہا، بالکل سوکھا ہے۔ پچھلی امتوں کے لیے عبادت کی جگہ خاص، اور دوسرا ضابطہ یہ کہ اگر کوئی عبادت خانے نہیں جائے گا، اوپر سے پتھر آئے گا، سر پھٹ جائے گا۔ اب کون نہیں جائے گا؟ نہیں جاتا تو سر پھٹتا ہے، جاتا ہے تو 15 میل عبادت خانہ دور ہے، ہر بندہ مجبور ہے۔ لیکن میرا محبوب، ہمارا آقا، ہمارا کریم جو آیا، سر جھکایا، نعرہ لگایا، میری امت کو تو نے کمزور جو بنایا، اس لیے دے رحمت کا سرمایہ۔ اب اللہ نے بھی فرمایا، لے پھر کملی والا رحمت دا بدل آیا۔ اور حضور نے پھر ہمیں بتایا، کہا جعلت لی الارض مسجدا،
मेरी उम्मत तुम्हें मुबारक हो, बात बदल गई, कायनात बदल गई, दस्तूर बदल गए, मंशूर बदल गए। पिछली उम्मतों के लिए लाजिम इबादत खाने में जाएं, लेकिन हमारे लिए फरमाया जहां तू माथा टिकाएगा वही खित्ता जमीन का मस्जिद कहलाएगा। इतना तो सारे हम समझते हैं कि हम हुजूर की उम्मत, हम अगर चाहें खोखे पे नियत कर लें, चाहे सदर बाजार में अल्लाह अकबर कर लें, चाहे अपनी दुकान पे पढ़ लें, फजीलत अलग है, लेकिन जहां तक जवाज है चाहे मोटरवे पे पढ़ लें, जीटी रोड पे पढ़ लें, जहां मर्जी पढ़ लें, घर में पढ़ लें, फट्टे पे पढ़ लें। या अल्लाह ये क्या हुआ? फरमाया अब कायनात भी बदल गई, जात भी बदल गई। अब तो मान मेरी जान, महबूब सभे रख एक पास। आपको सराकी भी समझ आती है? यही इस इलाके का कमाल है कि न ये उर्वार हैं, न ये पार हैं, ये विचकार हैं। यानी न आप अपर पंजाब हैं, न लो पंजाब हैं, आप विचकार हैं। और विचकार वालों को फायदा ये होता है, इधर से भी चस ले लेते हैं, इधर से भी चस ले लेते हैं, जिदों दी मिले बस ले लेते हैं। इसलिए आपको सराकी भी पल्ले पड़ेगी, क्योंकि नेड़े है आपके। कहता है आशिक महबूब सभे रख एक पासे, ओ नाजुक मतवारा एक पास। तलवार दो दस्ती एक पासे, उंदे अबरू दा इशारा एक पास। सारे नबी ते मुरसल एक पासे, साडा नबी प्यारा है। क्यों हजूर? ये दुरुस्त हुआ कि ना पिछली उम्मतों के लिए कानून के जगह खास पे सजदा, हमारे लिए लिमिटेशंस, हुदूद कुयूद उठा के कहा जा जहां सर धर, जिथे मन आखी सिर रख, उत्थे ही मजे मसीत दे चक। क्योंकि सारी उम्मत वख ते तू वख। क्यों जी? ये करम है मेरे नबी के सदके। इसी से छोटा सा इशारा, ये जो आप और हम मुंह लिए बैठे हैं, ये जो चेहरे बचाए बैठे हैं, चाहे इधर आए बैठे हैं, आस रहमत की लगाए बैठे हैं, या महफिल सजाए बैठे हैं, जितने भी, चाहे कोई फकीर है, चाहे कोई पीर है, चाहे कोई गरीब है, चाहे कोई अमीर है, ये जो मुंह है ये न तेरा मुंह है न मेरा मुंह है, ये मुंह वाले का मुंह है कि बच गया तू है, वरना क्या चीज तू है। अब कोई हजरत अल्लामा बना बैठा है, कोई हजरत पीर साहब, कोई हजरत फकीर साहब, कोई चौधरी, कोई राजा, कोई खाजा, कोई जट, कोई बट, कोई फटाफट। अच्छा शुक्र है आप हंस भी पड़े, हंसते भी हैं माशाअल्लाह। मुस्कराना भी सदका है। निर्रा बंदा 12 बजे आके बह जाए, ये भी ठीक नहीं। गौर फरमाए, मैंने क्या अर्ज किया है कि ये जो मुंह है कीमती शय है। चेहरा
سب سے قیمتی شے اس بدن میں، انسان سجن میں چہرہ قیمتی ہے. اسی کو تو لکس کے رگڑے لگاتے ہیں. سویرے سویرے عورت ہو یا مرد جو ہی گھر سے آتے ہیں پھر مل مل کے داڑھی والے تیل شیل لگایا، اور جس نے دوسرا کرم فرمایا اس نے بھی پٹھا چلایا. سب نے اسی کو چمکایا. بی بی نے غازے پہ غازہ چڑھایا، سرخی کا اس نے بھی کرم کمایا. ہر کسی نے اسی کو چمکایا. وجہ یہ ہے کہ منہ ہی تو ہے، وجہ یہ ہے منہ ہی تو. ہمارے یہ نوجوان رولڈ گولڈ روزانہ ایک بار نہیں 17 بار آئینے کے پھیرے، ادھر گئے تھے ادھر، پھر ادھر گئے تھے ادھر. اور ہم نے تو وہ اب تو یہ ٹیلی فون شریف اس میں آئینہ لگا ہے کہ ہر وقت تک رہا ہے. کس لیے؟ اس چہرے کے لیے. پتا چلا منہ ہے، باقی بدن ڈھکا ہوا ہے، چھپا ہوا ہے. 24 گھنٹے منہ، اور لوگ منہ کو دیکھ کے فیصلے کرتے ہیں. اور قرآن بھی کہتا ہے یوم تبیض وجوہ وتسود وجوہ. روز حشر فیصلے رب کرے گا منہ تک کے. کچھ کے منہ پہ بالکل گھپ اندھیرا ہوگا، کچھ کا چہرہ گل رنگ سویرا ہوگا، کچھ کے چہرے پہ رحمت کا پھیرا ہوگا، کیونکہ وہاں محمد عربی کا ڈیرا ہوگا. میرے پیارے بھائی، یہ جو چہرہ ہے، یہ جو منہ ہے، یہ ساری کہانی اسی پہ لکھی ہے. یہی چہرہ، یہی منہ ساری کہانی کھول کے بتاتا ہے. منہ دیکھ لو بندہ سمجھ میں آ جاتا ہے. اس لیے اسی کو دنیا بچاتی ہے، اسی کی دنیا حفاظت سب سے زیادہ کرتی ہے. لیکن جانتے ہو، ایک میں مثال دیتا ہوں، اگر کسی بندے کو منہ کا کینسر ہو جائے اور ملے ہوں اس کے پاس شوگر ملے 4، اور ڈاکٹر لکھ دیں کہ یہ کینسر تیرا ناک بھی کھائے گا، تیری آنکھیں بھی ہڑپ کر جائے گا، یہ چاروں کی چاروں شوگر ملنے لگیں گی، پھر چہرہ بچے گا یا میل بچا یا منہ بچا؟ کیا بچائے گا؟ منہ بچائے گا، چہرہ بچائے گا. لیکن جانتے ہو قرآن ہمیں بتاتا ہے پچھلی امتیں ایک غلطی، سنگل غلطی کرتی تھیں اور رب کسی کو بندر بنا دیتا تھا، کسی کو سور بنا دیتا تھا. رات کو غلطی ہوئی، ایک رات کے اندر بجلی غضب کی کڑکی، صبح کو کونو قردۃ خاسئین. قرآن بتا رہا ہے صبح ہوئی، رات کو سویا تھا ملک صاحب، حضرت صاحب، جناب صاحب، صبح اٹھا بندر. رات کو سویا دادا تھا، نانا تھا، رات کو سوئی مائی تھی، نانی تھی، ماں تھی، صبح باندریا تھی، اور بڑا مجرم رات کو سویا انسان، چمکتا چہرہ. اٹھا صبح تو سور کا منہ. ایک غلطی میں رب کی غضب کی بجلیاں کڑکتی تھیں، لیکن ماہی جو آیا، مدینے والا جو آیا،
आकर माथा मिट्टी पे टिकाया, रूठा यार बनाया, रो रो के रब को मनाया, मौला मेरी उम्मत के ऊपर रहम फरमा दे। मेरे अल्लाह मेरी उम्मत की शक्लें बर्बाद न करना। इनको दूसरी दुआ, इनको जमीन में जिंदा गर्क न करना, इनको इज्तमाई भूख में न मारना। रब ने बोला लै मदनी ढोला, मान गए हम जो तूने बोला, लै मदनी ढोला। ये ऐसे नहीं बज़में सजती, ऐसे नहीं पीर साहब आके जिक्र करवा रहे हैं, ये याद दिला रहे हैं कि माही का जिक्र की मजलिस सजा रहे हैं। समझें जरा, अब सीधी बात सुथरी बात, बिल्कुल आयां बात, बयां बात, बेगुबार बात, सुनो मेरी सरकार मेरी बात। महबूब ने रो रो के मनाया। आप क्या समझते हैं कानून एक मिनट में बदल गए? इतना बड़ा कानून सेकंड में बदला था, बदला जरूर, लेकिन बीच में आ गए हुजूर, वरना हम बंदर होते या सूर। अब बचाए बैठे हो चेहरे का नूर। ये वो सच्चाई है जो कुरान ने हमें बताई है। अब कुछ न समझे, दुहाई है। अब भी पूछते हो क्यों महफिल मनाई है? मेरे भाई, आपको चौराहे पे, ये चन्नू चौक पे कोई 10 रुपए की प्याली पिला दे, उसे तो सलूट करते हो। एक चाय की प्याली, वो भी फिक्की, शुगरलेस, वो पिला दे, उसे तो मौलवी जी सलूट फरमाते हो। एक प्याली की क्या औकात है, लेकिन जिस नबी ने बदल दी कुल कायनात है। मैं एक एक मिसाल देता रहा, रात गुजर जाएगी। मैं इशारा कर रहा हूं, ये मुंह मेरा, ये मुंह तेरा, ये मुंह हजरत साहब का, ये मुंह पीर साहब का, ये मुंह अल्लामा साहब का, ये चेहरा हम सब का, ये मुंह हमारे बुजुर्गों का, छोटों का, बड़ों का। ये बच गया मुंह है, मुंह वाले का मुंह है, वरना क्या चीज तू है। इसलिए झोलियां उठाएं, दुआएं उनको जिन्होंने ये चेहरा बचाया। कहें मेरे मेहरबाना नाले कदरदाना, बड़े करम कमाए नी भला होवी। मेरे मेहरबाना नाले कदरदाना, बड़े करम कमाए नी भला होवी। कक्खां विच पै रुलदे सन, वक्त साडे कखों लख बनाए नी भला। असा कलर शोर जमीन सा मेहरबाना, बूटे करम दे लाए नी भला होवी। सारा पत्ता है सरदार, सानू कीतियां दा परदे आए बांते पाए नी। मेरे प्यारे भाई, अल्लाह का कुरान पढ़ें, सारी कहानी खुल जाती। हमें किसी जमात ने नहीं बचाया,
اب تو جماعتوں کا چکر چل رہا ہے. ہمیں کسی جماعت نے، کسی جماعت کے امیر نے نہیں بچایا، ہمیں جس نے بچایا ہے وہ 12 ربیع الاول کو آیا ہے. اور ہم نمک مردار نہیں کہ چائے کی پیالی یاد رکھیں، جنت کا مالی بھول جائیں. سکے باغ ہوئے مڑ ساوے تے آوڑیا وچ مالی. یہ سکا باغ کائنات کا کدوں ہویا ہریا، دس ہویا اڑیا ایویں جا مسیتے بڑیا، جیڑ دے ویکھو اتھے ہی لڑیا. کب کا یہ باغ ہوا ہرا بھرا، کب چہروں کی رونق بدلی. کیا یہ قرآن کی آیت نہیں سنی آپ نے کہ ہر دفعہ جب بھی سورت بقرہ پڑھو، بقرہ اور اینڈ سورت کا ہوتا ہے تو حافظ صاحب کہہ رہے ہوتے ربنا ولا تحملنا ما لا طاقت لنا بہ واعف عنا واغفر لنا وارحمنا انت مولانا. اے ترلے حافظ جی کیوں پائی جاندے ہو؟ ربنا ولا تحمل علینا اسرا کما حملتہ علی الذین من قبلنا. ربا ساڈے تے او بھار نہ پاویں، ربا او گٹھڑیاں ساتھوں نہ چواویں. یہ قرآن میں دعا ہے، ربا او بھار ساڈے تے نہ پاویں جیڑا تو پچھلیاں تے پایا انہاں دیاں کمراں ٹوٹ گئیاں، گردنہ چھڑک پئیاں، ربا ساڈے تے ابھار نہ پاویں. تے رب دا محبوب جدوں آیا الذی یتبعون الرسول النبی الامی الذی یجدونہ مکتوبا عندہم فی التوراۃ والانجیل یأمرہم بالمعروف وینہاہم عن المنکر ویحل لہم الطیبات ویحرم علیہم الخبائث ویدع عنہم اسراہم والاغلال. آ گیا آمنہ دے لال، راضی ہو گیا رب ذوالجلال. میں جلدی جلدی میں آیتیں قرآن کی پڑھے جا رہا ہوں جن میں یہی ذکر ہے کہ اگر محبوب نہ آتا تو تمہارا کھاتا ایسا کھول جاتا، ایک بھی بندہ بخشا نہ جاتا. شکر کرو آ گیا کائنات کا لکھ داتا. آنے والا آیا. تم سمجھتے ہو کہ گندم ہمیں پال رہی ہے، ہم سمجھتے ہیں پلازے ہمیں پال رہے ہیں، ہم سمجھتے ہیں ہم بچے بیٹھے ہیں. جواب آیا نہ، یہ کوئی اور ہے، یہ سارا بہانہ ہے، یہ سارا ہیلا ہے، اصل میں پاک مدنی کی ذات وسیلہ. اب میں نے صرف یہ چند باتیں بنیادی یہ بتائیں کہ محبوب آئے تو دستور بدل گئے. ورنہ مثال کے طور پر آپ نے یا میں نے ابھی جھوٹ بولا، فرشتوں نے دفتر کھولا، دفتر میں نہیں لکھا، ماتھے پہ لکھ دیا جھوٹا. اب آپ مجھے بتائیں میں ابھی جھوٹ بولوں ابھی اور میرے چہرے پہ صاف لکھ دیا جائے جھوٹا، تو میری تقریر سننی نہیں سننی؟ تساں آکھنا اے تے اٹیسٹڈ جھوٹا، سرٹیفائیڈ جھوٹا، اے تے اوہ جے دے متھے تے لکھیا ہے جھوٹا. جھوٹ آپ بولے، میں بولوں، دکاندار بولے، بڑا بولے، چھوٹا بولے، لکھا جاتا اور پھر ماتھے پہ صرف نہیں دروازے پہ لکھ دیا جاتا اور دروازے کو کوئی مٹا نہ پاتا. وہ جو لکھواتا، وہ لکھوائے کون مٹائے؟ اب شرابی شراب پیتا لکھ دیا جاتا، چور چوری کرتا لکھ دیا جاتا، پردے
پھٹ جاتے, بندے ذلیل ہوتے, رسوا ہوتے. پر جب مدنی ماہی آیا تے اس نے آنسو وگایا تے رب پردہ چایا, انج لکایا اج تک نظرن وچ نہیں آیا. کم تولن والے دا بھی پردہ رکھیا, جھوٹ بولن والے دا بھی پردہ رکھیا, گالی دیون والے دا بھی پردہ رکھیا. کیوں وارث شاہ نہ بھید صندوق کھلے, بھمیں جان دا جندرا ٹوٹ جائے. اکھیں ویکھ کے مرد ہی چپ کر دے, بھمیں چور ہی جھگڑا لوٹ جائے. یہ جو آج کی محفل ہے نا, یہ اسی کی ایک شکل ہے کہ پچھلی امتوں کے لیے قانون یہ تھا کہ آپ جو عمل کماؤ گے وہی قبر میں پاؤ گے. پیچھے والے کرتے رہیں کچھ بھی نہیں ملے گا. لیکن ادھر کے لیے حضور فرماتے ہیں میرا امتی قبر میں جائے گا گناہوں کی گٹھڑیاں لے کے, گناہوں کی گٹھڑیاں لے کے جائے گا. لیکن جب قبر سے باہر آئے گا ستھرا ہو کے. میرے نبی نے فرمایا ایک بندہ, حضرت امام مالک کی حدیث نقل فرماتے ہیں, ایک بندہ گناہگار, سیاہکار, بدکار, بد کردار مر جائے گا, اور جب کل حشر کو آئے گا اللہ تعالی اسے فرمائے گا جا ہم نے تجھے معاف کیا. بندہ رک کے کہے گا میرے اللہ میرے پلے ایک نیکی دیکھنے جوگی نہیں, میں کیسے بخشا گیا. اللہ فرمائے گا وہ دیکھ تیری نیکیوں کے نور کے پہاڑ. ایسے نظر اٹھائے گا اسے نیکیوں کے نور کے پہاڑ نظر آئیں گے. پھر بولے گا, کہے گا یا اللہ سچی بات یہ ہے اس میں میری ایک بھی نیکی کدے انج تے نہیں کسے ہور دی نیکی میرے کھاتے چ پا چھڈی. بے نامی اکاؤنٹ نکل آیا, کم کسے دا تے نام کسے دا. مولا کتے انج تے نہیں. جواب آئے گا نا رب بھولنے سے پاک ہے. مولا میں نے ایک نیکی نہیں کی, یہ تو پہاڑ ہیں نور کے. جواب آئے گا تو سچا ہے تیری نیکی نہیں, پھر یہ کس کی ہے؟ آواز آئے گی بے استغفار والد کا او ابن کا. یہ تیری اولاد نیکی کماتی رہی, دعا کے لیے ہاتھ اٹھاتی رہی, تجھے ثواب پہنچاتی رہی, یہ خیر کی ہوا ادھر آتی رہی. یہ کوئی رسم نہیں ہے, یہ کوئی ریت نہیں ہے, یہ کوئی رواج نہیں ہے کہ ماں گزر گئی بیٹا بندے کٹھے کر کے کہتا ہے میری ماں واسطے دعا تو کرو. میرے نبی نے جن کو پڑھایا وہ ہیلے کرتے تھے. حضرت ابو ہریرہ مسجد نبوی میں بیٹھے ہوتے اور دعا کیا کر, حاجی آئے ساری دنیا سے, اور ابو ہریرہ صحابی نبی کا ہاتھ اٹھا کے کہتا میرے اللہ ابو ہریرہ کو بخش دے. پھر کہنا اللہ ابو ہریرہ کے ماں باپ کو بھی بخش دے. پھر کہنا میرے اللہ جیڑا بندہ ابو ہریرہ دی اماں تے ابے دی بخشش دی دعا منگے انہوں بھی بخش دے.
इंज कस के तीर लाया। हजरत इमाम इब्न सीरीन फरमाते हैं सारे हाजी सुन गए दुआ, चले गए अपने अपने मुल्क में। मैं जो बसरे में पलट के आया, मैंने लोगों को दुआ करते पाया, या अल्लाह अबू हुरैरा दी अम्मा नू बख्श, या अल्लाह अबू हुरैरा दे अब्बे नू बख्श। इमाम इब्न सीरी कहते मैंने पकड़ लिया, वो अबू बकर सिद्दीक का जिक्र नहीं करते हो, हजरत उमर का नाम नहीं लेते हो, उस्मान गनी मौला अली का नाम नहीं लेते हो, ये अबू हुरैरा उनके मुकाबले में तो चौथी सफ वाला बंदा है, इसकी अम्मा अब्बे के लिए क्यों दुआ मांग रहे हो? मांगने वालों ने कहा सानू ये पता है वो ऊंचे ने बाकी, पर सानू ते सहाबी दी दुआ लोड़ी दिए ते ओदी दुआ ताई लभनी है जे ओदे मां बाप वास्ते मंगनी है। ये है। आप कहेंगे भी असलम साहब को अचानक जिन चिमड़ गए, इसने जलसा बना लिया, इसको चिट्ठी आई मक्के से जलसा, ना चिट्ठी नहीं आई। असल बात ये है मुझ पे भी लाजिम है, आप पे भी लाजिम है, हर बंदे पे लाजिम है, माँ बाप जिंदा है फिर भी दुआ करो। माँ बाप घर में बैठे हैं, जिंदगी में भी उनके लिए रब्बिरहमहुमा कमा रब्बयानी सगीरा। रब्बा ए जड़ा बुढ़ा मेरा प्यो बैठा है, मौला इनू सलामत रखी। मौला जिऊं इने मैनू संभालिया ते पालिया, हुण ए मेरे तेरे वस पे आए, करम कमावी इनू भूल ना जावी, अपनी रहमत दियां नजरां इस तू ना उठावी। और अगर माँ बाप चले गए दुनिया से तो हुक्म है अनशकुरली वाले वाले दैक, ओ बंदे रब के मेरा भी शुक्र गुजार बन, अपनी माँ अपने बाप का भी शुक्र गुजार बन। हस्तियां दो, एक अल्लाह दूसरे माँ बाप, बीच में तीसरा है ही कोई नहीं है। रब कह रहा है या मेरा शुक्र अदा कर फिर मां बाप का शुक्र अदा कर। मौला इतना ऊंचा कर दिया तूने इनको, या अपना शुक्रिया फिर। बीच में ना कोई नबी, ना कोई वली, ना मौला अली, ना गौसे जली, ना मदीने की गली, बात कहां तक चली? क्यों भी मौलवी गुलाम अली सदके जाइए। आपने समझा मैंने क्या कहा? फरमाया अम्मा अब्बे का शुक्र गुजार बन, अल्लाह का शुक्र गुजार बन। माना क्या बना, क्या समझे? जवाब आया 5 वक्त की नमाज पढ़, ये रब का शुक्रिया हर नमाज के साथ मांग दुआ। मौला मेरे अब्बे दी खैर होवे, मौला मेरी अम्मा दी खैर होवे। 5 वक्त, साल के बाद तो सालाना होता है, 40 के बाद तो 40वां होता है। फरमाया ये भी हीला नेक है, मगर मसला ये है हर रोज याद कर, एक बार नहीं, कम अज कम 5 बार याद कर। जब भी परवरदिगार याद कर, अम्मा अब्बे की सरकार याद कर। अल्लाह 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 असल में हमारी कमजोरी ये है, घर दा पीर ते चुल दा वट्टा बराबर। घर दा पीर होवे ना ते उन्होंने आदे ना हौला, ते यही पीर बाहर टुर जावे ते दुनिया अखां विछावे। घर दा पीर अम्मा अब्बा क्योंकि 24 घंटे घर विच हुंदे न, इस वास्ते सानू उन्हां दा कदर दा पता। आंदियां अख फेर के निकल जांदियां, जांदियां
बंदा उमरे ते हज ते कितने तरले पांदा है, 4-5 लाख अलग लांदा है, धक्के दफ्तरां दे अलग खांदा है, ते इत्थों जदों निकल जांदा है अगे सऊदियां दे हाथ आंदा है, फिर सऊदी शुरता फिर रगड़े लांदा है, फिर जद्दे चू 4-5 घंटे दे बाद चिल्ला पा के जदों मक्के जांदा है ते मक्के काबे दा तवाफ फरमांदा है, फिर यमनी कालियां दे हाथ आंदा है ते काला जेदे वेले चुक के इंज फरमांदा है, फिर हाजी गुलाम अली गुजर नजर ही नहीं आंदा है। क्यों जी? इंज धक्के पैंदे ने कि गाटा इत्थे खलोता है, 40 लाख बंदा काबे विच ते बंदा इत्थे सूली ते चढ़िया होया है ते 5 लाख अलग लाया। ए रगड़ा हज वाला कोई मामूली काम में, ए उत्थे जा पाया और अगे सनद कोई नहीं कबूल के नहीं कबूल, लेकिन याद रख फरमा गए मिठे रसूल, ए जेड़ा घर विच मैले कपड़े आला तेरा प्यो है ते ए जेड़ी फट्टे कपड़े आली तेरी मां है, ए दे चेहरे ते एक निगाह पा ते हज मकबूल इत्थों ही ले जा। मदीने वाला गलत नहीं बोलदा, ओते जुबान ही नहीं खोलदा, ए उसूल रब दे ढोलदा। सोने ओ प्यारे ओ याद रखो, अम्मा अब्बा जिउंदे ने ते उन्हां दे चेहरे ते एक अख एवें भूल दी चा रख, पूरा हज दा सवाब चक। अम्मा अब्बा वक मेरे ते तुहाडे ते सब दे नबी सोने फरमाया मां बाप जियो जावी होवे, मां बाप दा गौस होना शर्त नहीं, कुतुब होना वली होना शर्त नहीं, बस मां बाप जो है। फरमाया मां बाप दी दुआ ते नबी दी दुआ, हाय हाय हाय, जे सोने नबी दी दुआ लब्बे बंदा क्या ना करे। मेरे नबी फरमाया जितना ताकत उम्मती वास्ते नबी दी दुआ विच, उतना ताकत औलाद दे वास्ते मां बाप दी दुआ दे विच। हाय हाय, असां टुर जांदे हां, पिछों बुढ़ड़ा प्यो दुआवां पिया करदे, रब्बा खैर नाल होवे। मां बिचारी बैठी दुआवां कर दिए, पुत्र टुर गया है, भावें दस के गया है, भावें बीवी नू दस गया है कि हौसला रखी जल्दी वाला सा। अम्मा अब्बे नू उथों ही जाके टेलीफोन किया तो बस टाइम कोई ना आई ते दस ना सकिया, ते फिर बीवी नू ना दसे ते इन्ने पैण गसे, ते अम्मा अब्बे नू ना दसे मुड़ भी दुआवां रब्बा खैर नाल होवे, रब्बा सलामत होवे। ये गल ते तुसां भी जानदे हो कि बंदा टुरे ना जावे लाहौर बूरे वाले हो ते आवे पुछे बेटे कोलू पुत्र मैं लाहौर चलिया ते मैं आना है फिर जुम्मे नू की लै आवां, आदे अब्बा लैपटॉप लै आवी। ते बीवी कोलू पुछया, उन्हें आख्या कोई अंगूठी शंगूठी लै आवी, पूरा साल गुजर गया तू लै कुछ नहीं आया। ते अम्मा ते अब्बे कोल आया ते इन्हां बुढ़ियां की आख्या, ए मेरे कोल 10 रुपए मैं मन्नी बैठियां, ए भी लई जा। अम्मा लै की आवा, अगू ए नहीं आदी ए लया आदी ए खैर नाल जावी ते खैर नाल आवी। ए ओ रिश्ता है जिन्नू रब दा रूप आखदे नी। एक रब है जेदे विच लालच नहीं, एक मेरा प्यो है, एक मां है।
ہر رشتہ مطلب دا رشتہ ہے، چاہے بیوی چاہے بیٹا چاہے بیٹی، لیکن اے جڑے دو وجود نہیں، جڑے تیری چوکھٹ تے موجود نہیں، وہ تیرے واسطے پڑھدے نبی تے درود نہیں، اے وجود بڑے مسعود نہیں، جڑے اما ابے نو ناراض کر دین او عبادت کر کے بھی مردود نہیں، تے جنہ ولایتاں پائیاں، جنہ قرب خدا دا پایا، انہاں ماں پیو نو راضی فرمایا، انہاں بڑھیاں نو نہیں رنجایا، رب بھی پھر ایک ولیاں دا ولی ہے، نا او دا بشر حافی ہے، تے بشر حافی او ولی ہے جیدہ شرم جانور بھی کر دے سن، بندے تے بندے جانور بھی حیا کر دے سن۔ بشر دے بارے چ لکھیا علماء نے، آدن بشر نو مقام کنج لبا، آدن ایک دن بشر گھر آیا، اماں بڑھڑی نو ستا پایا، اماں بڑھڑی نو ستا پایا، تے آ کے دروازہ کھلیا ویکھیا، تے ماں نے ادھی نندر تے ادھی بیداری وچ آکھیا، بشر بشر اے دروازے دا دو پلے ہوندے نا، اے دروازے دا پلہ بند چا کر، او انج مڑیا ویکھیا تے پلہ ایک نہیں دو نے، دروازے دے پلے دو نے، مڑیا تے دو پلے دو میں ہی کھلے، پلٹ کے ویکھیا اماں سو گئی، ہون جا دو ہی کم نے، یا تے ایک پلہ بند کرے کھلا رہن دے وے، یا دو میں بند کرے، یا اماں نو پوچھے اماں کیڑا پلہ بند کراں، اتھے ہی کھلو گیا، ادو تہجد دا ویلا آیا، ادو دل نو نفل کھچے، ادو اماں دا آڈر دماغ تے چڑھیا، انہیں آکھیا نفلاں پھر پڑھاں گے، جا مسیتے وڑاں گے، شیطان نال بھی لڑاں گے، پر ہون اماں دی نوکری تو کتے وقت گھوس نہ جاوے۔ ساری رات کھلوتیاں بیت گئی، اماں صبح سویرے منہ اندھیرے، آنکھ کھولی مڑ بولی، پوچھن لگی او بشر پتر اجے کھلوتا ہے، کیوں کھلوتا ہے؟ اماں تو آکھے اسی پلہ بند کر، پلے تا ایک نہیں دو نے، پھر میں تینوں تکیا، تو بھی سو گئی، میں بھی کھلو گیا، کہ پوچھاں گا کیڑا بند کراں، آئے آئے کیڑا بند کراں، پترا کوئی چا بند کریں، ہاں اماں تیرے حکم تے عمل نہ ہوئے تے بشر دیاں عبادتاں کس کم دیاں۔ حضور جنہ ماں باپ دا قدر پچھاتا، انہوں آدنی علی حجویری داتا، جنہ ماں باپ دا قدر پہچان لیا، دنیا نے انہوں فرید فرید آکھ کے جان لیا، اے جڑا دے حق فرید یا فرید، اے میں نہیں پئی ہوں دی فرید فرید، اے دے پچھے ایک بڑھڑی ماں سی، بلند مکان سی، مگدی دعا سی، فریض تے ہویا راضی خدا سی، پچھے فرید دی ماں سی۔ اے پیچھے نفلان گھاٹنی، پیچھے تلاوتاں گھاٹنی، اے ساریاں چیزاں حق نے، پر او بنیاد جڑی ماں سی، او جڑی شکر دیاں پڑیاں لکان دی سی، فرید نو جنہیں فرید بنایا، او سی اماں بڑھی دا سایا، لوکاں نو فرید سمجھنا، فرید نہیں کوئی نعرہ لایا،
اٹھ فریدا ستیا تے میلا ویکھن جا اوے شاید کوئی بخشیا مل جاوی تے تو ہی بخشیا جا اٹھ فریدا ستیا تے جھاڑو دے مسیت اوے تو ستا رب جاگدا تیری ڈاڑھے نال فرید اے جیڑا سارے پچھلے ولیاں دی نشانی جیدہ وجود اللہ دی خاص مہر بانی جیدہ نائے حضرت عبدالقادر جیلانی جیڑا 11ویں والا پیرے جیدے نام تے ہر کوئی پیا کھاندا کھیر نہیں خالص کھیر اے تساں قسم نال میں نو دسو کدے خالص دودھ پیتا جے جیڑے اپنے گھر ہے جنہاں دے مجھ گاں انہاں دا تا الگ مکان تے جیڑے 125 روپے دا کلو لے کے پیندے ہو کیا کوئی قسم چک سکتا ہے جو خالص ہوندا ہے نہ لاکھ بھائی گجر دیاں منتاں پاواں ترلے لاواں 125 دا 150 پکڑاواں پھر بھی دودھ دیاں نہیں مل دیاں چھاواں کیونکہ بدل گئیاں نے گاواں میں تو انہوں کی میں سمجھاواں سارے ہی گجر میرے منن آلے تے پیار آلے پر سارا سال سمجھان دیاں گزر گئی تے قرآن سنایا حدیث سنائی انہاں میرے بھراواں نو سمجھ نہ آئی تے ہون جیڑی اے منگل بدھ تے جمعرات لاہور پینی ہے خالص دودھ ایک قطراوی گجراں وچ نہ پایا تے جا کے مفت ونڈایا نالے سارے بہ گئے تے ونڈی جاندے نے 2-2 کلو 4-4 کلو 6-6 کلو پھڑائی جاندے نے پلائی جاندے نے میں آکھیا ظالم دیو پترو امام اساں خطیب اساں تے دعاواں کریے اساں تے اے خالص دودھ کتھے پہ ونڈ دیو انہیں آکھیا اے بھاٹی گیٹ دے چوک وچ میں کہا کیوں پہ ونڈ دیو تے خالص بھاٹی گیٹ دے چوک وچ انہیں آکھیا داتا دے شوق وچ اللہ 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 کیوں سرکار داتا دی عرس شروع ہے منگل تے بدھ تے جمعہ میرا خیال انجے یہ 3 دن کیوں بھائی جی انجے کہ نہیں خالص دودھ وچ قطرہ پانی دا نہیں تے سارے جتنے وڈے چودھری گجرہ آپ بے کے پہ ونڈ دینی تے میں گجران دا بھی امام ہاں امام نہیں میں انہوں دا سپر امام ہاں کیوں انہیں کہ انہوں نے امامان دو جو میں امام ہاں میرے نال بھی انہوں نے جدوں بھی کرم فرمایا وچ برف دا ڈیلہ ضرور ملایا شکر ہے تو انہوں سمجھ نہیں آیا سبحان اللہ وچ پھر انہوں میرے نال دھاندلی انہوں ضرور کر دیتی پانی آلی پر داتا دے عرس تے جڑا دودھ آیا انہاں قطرہ نہ ملایا میں نو غیرت تا بڑی آئی میں آکھیا اساں جیوں دے جاگ دے ریونڈ تو لے کے کراچی تک مولوی اوے اساں نو جیوں دیاں جاگ دیاں نو پیسے لے کے کھرا نہیں لبدا تے او جڑا قبر آلا ڈھیری آلا 900 سال ہو گئے نے قبر دے اندر ستا ہے اتنا پاور فل ہے
اے جیڑا ولی اے دے پیچھے ایک نرم کلی او اماں والی گلی اماں کرم کمان دینا علی حجویری نو لاہور بھجوان دینا خلقت ایمان پان دینا اج کوئی اے لذت آن دی بھامیں فریدے بھامیں سونا عبدالقادر جیلانی ہے بھامیں جیڑا پیر رب دی نشانی ہے اوہ ہر ایک اماں دی نشانی ہے جے اماں خالص دودھ نہ پلاوے پتر ولایت دے نیڑے ہی نہ آوے اے ماں ہوں دیے جوہرے صدق و صفا از امہات ایک بڑا نام اے شہر کیڑا ہے جی علاقہ بورے والا تے پاک پتن بھی ادھر نیڑے ہی لگ دا ہے ادھے عارف والا تے اگو سدھا تو ساں تے بیٹھے سدھے سڑک تے ہو سدھی سڑک پاک پتن بے دھڑک سدھے پاک پتن تے پاک پتن نالا جڑا سونا فرید میں پہلے عرض کیتا انہاں دے پیچھے بھی ماں غوث العظم دے پیچھے بھی بلکہ ہر سونے اللہ دے بندے دے پیچھے ماں دی دعا بھی ہے تے اماں دی دوا بھی ہے اے جڑی گھٹیاں مٹھیاں پلان دی رہی راتاں نو دن بڑھان دی رہی ایک تا پاک پتن والا فرید ایک او بندہ جنوں پاک پتن والے نے نظام بنایا تے دنیا نے آکھیا خواجہ نظام الدین اولیاء محبوب الہی دلی دے 7 بادشاہ دلی دے 7 بادشاہ ترس دے مر گئے کہ نظام الدین دے ہاتھ نو چمیے ہاں کیا شان ایک گیا علاؤ الدین خلجی گیا قطب الدین گیا تریجا گیا 7 بادشاہ ترستے رہے لیکن بادل غریبوں پہ برستے رہے اتنا پاورفل ولی لیکن جب آخری وقت حضرت خواجہ نظام الدین کی اماں کا آیا اب ذرا توجہ رکھنا ماں کس کی محبوب الہی کی نظام الدین اولیاء کی ماں آخری رات آئی اماں نے بلایا نظام بھاگے آئے بھامیں غوث العظم بھی ہوئے نا اماں واسطے تا وہی نکڑو وہی بچہ انجی پہ ہاتھ پاوے ہائے یاد آئی سرکار دو عالم نبیوں کے سردار محبوب کردگار آپ کو دائی اماں حلیمہ ملنے آئی اب حضور بیٹھے تھے اب نبوت کے پھریرے لہرا رہے تھے اور انہیں تے جدوں چھڑے آسی سونے کا بچپن تھا آج دیکھا تو نبوت کا آفتاب چمک رہا ہے آئی دائی مائی حضور نے جو دیکھا اپنی چادر اٹھا کے بچھائی دائی کو اپنی نبوت کی چادر پہ بٹھایا اب حضور تو بیٹھ گئے نا ادب سے حیا سے شرم سے دین سے دھرم سے کرم سے حضور تو ایسے بیٹھ گئے اب بی بی نے کیا کیا سرکار کو یوں پکڑ لے حضور کی زلفوں میں انگلیاں ڈال لے سونا محمد ہونتے وڈا ہو گیا ہے ہونتے سارے نوکر تیرے نے یہ سارے نوکر تیرے نے میں سنیا سارا جان تیرے ہی کلمے پڑھتا تو تے ہون سونا آفتاب مہتاب دا رشک بن گیا تے حضور چوپ ہائے ہائے پھر جو حضور اٹھے چادر پہ وہ مٹی پہ سرکار اٹھے اور حضور نے جتنے جانور تھے جتنا تھا بھر دیا فرمایا چلو میری اماں کے ساتھ چلو صحابہ پوچھیا یہ ہے کون سی انہاں تے سمجھیا کوئی دیہاتنے جڑی سرکار دے ادب آداب نہیں جان دی سرکار آکھیا میری اماں حلیمہ دائی سی بڑی مدت تو بعد آئی سی اور اے بھی میری مائی سی
حضور ماں باپ تے ماں باپ ہوندے، ماں باپ تے ماں باپ ہوندے، انہاں دا کوئی بدل نہیں، انہاں دا کوئی مقابلہ نہیں۔ میرے حضور دی ایک ہور خادمہ سی، او دا نا سی ام ایمن، او بھی سی حبشن، کالی حبشن، کالی حبشن ایک، اور حضور کے ابا پاک کی نکرانی تھی، حضور کو وراثت میں ملی تھی۔ وہ بیچاری بوڑھی ہو گئی، حضور کے گھر میں جھاڑو دینا، خدمت کرنا، نوکری کرنا۔ ایک دن وہ نکرانی بیٹھی روٹی کھانے، حبشی کالی روٹی کھانے، میرا نبی جو تشریف لایا، بی بی نے سر جو اٹھایا، محبوب نظر جو آیا، اس بی بی نے منٹ نہ لگایا، فٹ فرمایا سونا محمد پانی پلاویں۔ نہیں سمجھ آئی؟ اے تیرے وزیر اعظم تے سی ایم تے ٹی ایم تے پی ایم انہاں دی اوقات ہی کی ہے، اے تے 1.5 دی مار نے۔ ایک وہ ہیوی مینڈیٹ والا نواز شریف آیا سی، ایک فوجی نے بوٹ اٹھایا سی، انج ٹکایا سی، اے والا 10 سال واپس نہیں آیا سی، ہون بھی خیر نال ٹور گیا الحمدللہ۔ انہاں دی اوقات تا 1.5 ہے، اس تو زیادہ نہیں۔ میرا نبی پھر میرا نبی ہے، اندی انگل جے ارشد چو پووے، اسمان تے چندر تڑک تھیں دے۔ میرے نبی کی انگلی اٹھ جائے تو چاند کا کلیجہ چیر کے رکھ دے، انگلی ایسے اشارہ ہو جائے ڈوبا سورج۔ اس شان والا نبی۔ اب ماں نہیں تھی، لونڈی تھی، خادمہ تھی، نکرانی تھی، میرے حضور کو کہتی ہے سونا محمد صلی اللہ علیہ وسلم پانی پیوا۔ میرے حضور نے منٹ نہیں لگایا، پیالہ اپنا اٹھایا، پانی انڈیل کے ماہی لایا، دوواں ہتھاں نال پھڑایا، بی بی پیالہ منہ نال لایا تے اماں جان ام المومنین تک رہے سن۔ انہاں آکھیا انہوں ہن سمجھاواں گی، پر سرکار جاون تا میں انہوں سمجھاواں، اندی کلاس میں لواں۔ جوں ہی حضور نے پردہ فرمایا، ام المومنین نے بی بی نو فرمایا بڈھی اماں عقل نہیں تینوں، کس ذات نو آڈر پئی کر دیئے پانی دے۔ ہائے ہائے، حضور باہر گئے تے جان دی بجائے دروازے تے لوک گئے۔ پتہ سی بڈھڑی اماں دی کلاس لگنی ہے تے اسیں چھڑاونا ہے تے موڑ جامنا ہے۔ بس بی بی اماں پاک ام المومنین نے سمجھایا، ماہی فٹ پیچھے آیا، آکے تک کے مسکرایا، اور وہ مسکرائے تو جان سی کلیوں میں پڑ گئی۔ وہی ہے چمن جہاں مسکرا دیا تو نے، بلکہ اس تبسم کی عادت پہ لاکھوں۔ ماہی مسکرایا، پلٹ کے جو آیا، آ کے بی بی پاک نے جو بی بی کو سمجھایا، ماہی بیچ میں آیا، فرمایا ام المومنین کیوں پئی تو انانو؟ ایک پنجابی بورے والی کی جھڑک نہیں ہے؟ نہیں جی نہیں، تسی دسو تسی کیا دے ہو؟ جھڑکنا آج تے انج چوپ کر کے بہ گئے ہو جو ایک چوپ تے 100 سوکھ۔ سبحان اللہ۔ ویسے میں وہ میرے حصے دا تانوں بلوا لیا میرے نقیب بھائی نے، او تے انج پیار نال تے کڑک کے بولن جو بجلی کڑک دیئے، تے او بجلی دا کڑکار تے میں ایویں تھوڑا جا کھسکار۔ نہیں سمجھی سرکار؟ تے ویسے میرا خیال ہے میں تانوں دیر مینوں بھی کافی ہو گئی ہے، تے ایک واری بھی میں تانوں نہیں آکھیا۔ ہاں سبحان اللہ۔ اصل میں نو بھولی گیا کہ میں نے تانوں اے بھی آکھنا ہے۔
وہ میں تھوڑی محبت انج گم ہویا مینو اپنی اردو شردو بھی بھول گئی سبحان اللہ کیا کیا کہنے بورے والا تھوڑے تے راضی ہوئے حق تعالی تے خوش رکھے توانو کملی والا تے جیو شالا ماں اویس کرنی اے جیڑا اویس دا مقام ہے جنو 14 طبقہ تو آندہ سلام ہے اے اویس واحد سی ساری دنیا میرے نبی واسطے روندی سی روندی رہی تے قیامت تک ساری کائنات یا نبی کر کے روندی روے اے نعرے لگ دے رہن گے عاشق نعرے لاندے رہن گے تے اے عید میلاد منا دے رہن گے صدقہ رسول دا کھان دے رہن گے محبوب دے مہمان آن دے رہن گے جان دے رہن گے نقیب نقابت کرن گے خطیب خطابت کرن گے پیر محبت کرن گے سارے رال کے او دا پانی بھرن گے او دے دروازے تے رال کے مرن گے اے دے وچ کوئی شک نہیں ہے ایک رون دینے جنہ ویکھیا نہیں ایک رون دوبارہ ویکھننو ساری دنیا میرے نبی کے لیے ترستی تڑپتی ہے لیکن تاریخ یہ کہتی ہے کہ مدینے والے کو صحابہ تکتے تھے حضور چہرہ یمن کی طرف کرتے تھے اور حضور تڑپ تڑپ کے روتے تھے لوگ پوچھتے تھے آقا کون ہے یمن میں فرمایا دل پھنس گئی او سجن میں حضور کون ہے جس کو یاد کر کے آنسو بہاتے ہو ہمیں رلاتے ہو فرمایا انی لا آجدو ریح الرحمن من قبل الیمن حضور ایسے گریباں کو کھول کے بولتے کہ مجھے یمن سے رحمان کی خوشبو آتی ہے بلکہ صوفیاء لکھتے ہیں کہ کبھی حضور مدینے میں بیٹھے ہوتے اور حضرت اویس کو یاد کرتے روتے روتے حضور استغراق میں چلے جاتے اویس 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 وہ ہستی اویس کرنی کی جس کی باتیں حضور صحابہ کو بتاتے مجلس سجتی حضور فرماتے ایک میرا یار ہے زلفیں اس کی کھلی کھلی اڑی اڑی آنکھیں اس کی پھٹی پھٹی چہرے پہ غبار اور وحشتناک نظر تھوڑی سینے پہ لگی رہتی ہے اور ہمیشہ روتا رہتا ہے لبوں پہ قرآن پڑھتا رہتا ہے چادریں اس کے پاس 2 ہوتی ہیں یہ چادر بھی ٹاکیوں والی یہ چادر بھی ٹاکیوں والی پھر ٹاکی ہو جاتی ہے پھر بیٹھ کے ٹاکیاں پانی میں دھوتا ہے پھر سلائی کر کے روتا ہے پتہ نہیں دل کو کیا اس کے ہوتا ہے دنیا اسے پتھر مارتی ہے دنیا اسے ستاتی ہے دنیا اسے رلاتی ہے اور پتھر مارنے والوں کو گالی نہیں دیتا بلکہ پلٹ کے کہتا ہے مارو مجھے بڑے پتھر نہ مارو چھوٹے پتھر مارو بڑے پتھر مارتے ہو مجھے زخم ہو جاتے ہیں اور میرا وضو قائم نہیں رہتا مجھے پانی کوئی نہیں دیتا یہ مقام جس کا جانتے ہو حضرت ابو بکر صدیق اپنے زمانے میں اسے ڈھونڈتے رہے صدیق کو نہ ملا حضرت عمر 10 سال حج کے خطبوں میں لاکھوں لوگوں کے سامنے منبر کعبہ پہ کھڑے ہوتے اور کہتے افیکم اویس بن عامر او کائنات کے چپے چپے سے آنے والو تم میں کوئی اویس بھی آئے سوچو اویس کو حضرت عمر اللہ اکبر
25-26 लाख मुरब्बा मील का हाकिम जो रेत को चिट्ठियां लिखे दरिया बहा दे, और जिसकी चिट्ठी से दरिया बहा आज तक खुश्क नहीं हुआ, सदियों से बह रहा है, कहानी उमर की कह रहा है। वो उमर 10 साल तक उवैस उवैस करते रहे, मौला अली जिसको तकने को तरसते रहे। और क्या बताऊं, और शान जिसकी ये है कि फरमाया क़यामत का जब दिन आएगा, हर अल्लाह का कामिल बंदा जब जाएगा, अल्लाह उन्हें फरमाएगा जाओ बगैर हिसाब के जाओ, लेकिन जब उवैस आएगा तो 70,000 फरिश्ता अल्लाह उवैस के रूप में बनाएगा, बीच में उवैस को छुपाएगा, उवैस लुक छुप के गुजर, नजर किसी को नहीं आएगा, रब दुनिया को तरसाएगा, उवैस गुजर जाएगा। आवाज आएगी क्यों? फरमाया दुनिया में ये खुद को छुपाता रहा, अब हमने उसे छुपा लिया, अब हमने उसे छुपा लिया, अब हम किसी को तकने न देंगे, उवैस पे निगाह को रखने न देंगे, और मजे उवैस के हुस्न के किसी को चखने न देंगे। और ये भी रिवायत सुन लो, कहते हैं उवैस जब जन्नत के दरवाजे के करीब जाएगा, रोक दिया जाएगा कि रोक। उवैस कहेगा मैनू ते आर्डर मिले सी, तेनू रुकावट ही कोई नहीं, ते रोकया क्यों जे? कहेंगे जरा पीछे तक। ऐसे उवैस नजर जो उठाएगा, मेरे जैसे लाखों गुनाहगारों को जंजीरों में पकड़ा पाएगा। आवाज आएगी ए सारे तेरे हवाले, ए आंख दे पैनी कमली वाले। नारे रिसालत, नारे रिसालत, नारे हैदरी, ताजदारे खत्म नबूवत। अल्लाह। उवैस पीछे तक, मैं क्या करूं? आवाज आएगी तू लब खोल एक वारी चा बोल। क्या? लब खोल, मुंह बोल एक वारी चा। ख्वाजा फरीद कहते हैं 1 लाख दे दी 2 लाख दे सा, एक वारी चा बोल। तू लब हिला, तू लब हिला, इंतजार कर रहा है खुदा, बोल रहे हैं मुस्तफा तू लब हिला। उवैस जब लब हिलाएगा, गुनाहगारों के जंजीर टूटेंगे, लाखों गुनाहगार छूटेंगे। और आखिर में ये समझ लो, जब जन्नती सारे जन्नत में जाएंगे, आप भी, मैं भी, हम सारे इंशाअल्लाह, हम सारे जन्नत में। फैसला एंड यही है, द एंड का मतलब है अंजाम कार यही होना है। सानू रब करम फरमाना है, साढ़े उत्ते सोने ने करम फरमाना है, ते सानू कंधी लाना है। असा सारे इंशाअल्लाह जाना है, ते परलियां पिटका पाना है, असा जाना ही जाना है। ते जदों असी सारे जन्नत विच टुर जावांगे, ते साडा वफा वाला नबी हजूर एक तायराना नजर पूरी जन्नत में डालेंगे। आवाज आएगी होण की लभदे हो? तुसां ते कोई चखण जोगा पीछे नहीं छड़े, सारे जो ले गए हो। मेरे हुजूर अर्ज करेंगे अल्लाह को, मौला सारे आ गए, सारे आ गए, पर रब्बा मैनू वैस नहीं लब्बा। वाह वाह वाह, क्या बात है, बहुत खूब। मैनू
اویس نہیں لبا آواز آئے گی انہوں رضوان جنت لبدا رہے ہے میں نہیں لبن دیتا انہوں پل سرا تلے تک دے رہن میں نہیں تکن دیتا جنت والے انہوں نہیں ویکھن دے وانگا اتھے او چھپ دا رہے آئے اتھے اسی چھپا دیتا ہے ربا کرم کما میرا یار ملا اتھے ملا آواز آئے گی سونا مصطفیٰ تو نظر اٹھا تے فی مقعد صدقن عند ملیک مقتدر اسا نقاب اٹھایا ہویا ہے انہوں دیدار واسطے الگ بٹھایا ہویا ہے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ خلافت قطرے کی بات اور ہے سمندر کی بات اور باہر کی بات اور ہے اندر کی بات اور سیدی کی اس بات کو جگہ دل میں دیجئے ملا کی بات اور ہے کلندر کی بات اور اللہ اکبر ظاہر ہے شہر بھی تو ہے لاہور کیا اندازے بیان بہت خوب اوروں کا پیام اور ہے میرا پیام اور ہے درد مند عشق کا طرز کلام اور ہے واہ بہت خوب لیکن مجلس کا بھی اپنا دور ہے بے شک آپ کے آتے ہی بدل گیا طور ہے بہت خوب قبلہ پیسائیں مقام غور ہے اور فی الفور ہے بہت خوب میں صدقے جاؤں جس اویس کا یہ مقام ہے پتہ ہے یہ کہاں سے پایا خود مدنی پاک نے بتایا صحابہ نے انگلی کو اٹھایا وہیں پہ ٹکایا عاشق تاں بڑا ہے پر ملن نہیں آیا محبوب نے خود دفاع فرمایا تانوں کی پتہ کیوں ملن نہیں آیا فرمایا او دی بڑھڑی مائے او دی بڑھڑی مائے او دے ہور کو اور او دے کل کیا ہے ایک بڑھڑی مائے تے او سجے کھبے ہوں دے جو جاندی خفائے تے اے دے وچ وی رب دی رضائے تے خوش محمد مصطفیٰ او جے دی خدمت وچ بیٹھا ہے بڑھڑی مائے تے اے اج جیڑا ختم میرے بھائیاں کروایا ہے اے ذکر بھی اماں واسطے آیا ہے تے مینوں بھی نہ بلوایا توانوں بھی سڑوایا اننے سونے سونے فقیراں پیراں تے نقیباں تے ادیباں نوں بلایا اے پورا ٹھٹ دا ٹھٹ جیڑا آیا اے سارا ایک اماں دے نام دا سرمایا توانوں سمجھ آیا تے میں تھے تقریر نوں مکایا ظاہر ہے کرسی ایک تے بندے دو ایک نے جانا ہے تے دوسرے نے آنا ہے جے کرسی تے ترے سما سکدے تے پھر جھگڑا ہونا ہی کوئی نہیں سی زرداری نو بھی آکھنا سی تو بھی بہ جا عمران تو بھی بہ جا تے شریفہ تو بھی بہ جا اس واسطے میں دعا دیتا ہوں اپنے بھائی کو کہ اماں ابا یہ گناہگار بھی ہوں اولاد کے لیے یہ غوث کتب ہوتے ہیں ولی ہو بے شک بے شک وظیفہ یہی ہے کہ اگر اماں ابا بوڑھے ہو گئے ہیں تو ان کی دعائیں لو اگر چل بسے ہیں تو مدینے والے نے کہا ان کے لیے دعاؤں میں سستی نہ کرنا دعا تو ان کے لیے کرے گا جھولی رب تیری یہاں بھرے گا آپ مجھے قبلہ حضرت صاحب یہ پیارے لوگ اور آپ کو تک کے آپ نے دیکھا اچھی خاصی میں اردو بول رہا تھا بجائے اس دے کہ میرا رنگ توڑے تے چڑھدا توڑا رنگ میرے تے چڑھ گئے جے میں سال چ ایک دو پھیرے پاتے تے سمجھ لو پھر بدل گئے ساڑھے داتے سبحان اللہ اللہ آپ کو سلامت رکھے خوش رکھے آپ نے ایسے ہی بیٹھے رہنا ہے ہلنا نہیں ہے بالکل حرکت نہیں فرمانی یہ جو مہمانی یہ آنی جانی اس لیے بالکل پرسکون باقرار میرے سونے اللہ آپ کو سلامت رکھے وآخر دعوانا ان الحمدللہ رب